سی انہیں حضور والے اشارہ کیتا سب تو زی شان ہو سی شانہ دی شان ہو سی سب تو زی شان ہو سی شانہ دی شان ہو سی لالت لال سونا جگدہ سلطان ہو سی لالت لال سونا جگدہ سلطان ہو سی سب تو زی شان ہو سی شانہ دی شان ہو سی لالت لال سونا جگدہ سلطان ہو سی جگدہ سلطان ہو سی پچھلی کتابوں جیدی مشہوریاں ہیں ساری نشانیاں ہند وچ پوریاں ہیں ساری نشانیاں ہند وچ پوریاں ہیں اس دا جو کلمہ پڑھ سی اس دا جو کلمہ پڑھ سی صاحب ایمان ہو سی طالب لال سونا جگدہ سلطان ہو سی جگدہ سلطان ہو سی طالب لال سونا جگدہ سلطان ہو سی جگدہ سلطان ہو سی طالب لال سونا جگدہ سلطان ہو سی جگدہ سلطان ہو سی اول دوچھا ورکا کھولا میں کو پتہ ہے تو سا دو بڑے مشکل کھلوے سو رٹھے نا سارے بندے نہیں بولے چلو ہون تک کھول گیا ہاں آکھن لگیا تتیاں ہوا کھولا اس نو بچا کے رکھی اینو شہادیاں کھولو بس تو چھپا کے رکھی اینو یہودیاں کھولو بس تو چھپا کے رکھی سارے زمانے اتے سارے زمانے اتے تیرا احسان ہو سی جو من کیا بولے طالب لال سونا جگدہ سلطان ہو سی جگدہ سلطان ہو سی طالب لال سونا جگدہ سی جگدہ سلطان ہو سی صفا توحید خدا دی منی جن پئی منگی عربی دعا عربی دعا بیتا عمر خدا پیچھے باغ بلال پڑھی مسکینہ نام محمد تو صدیق دی جان بھولی جان پئی طالب لال سونا جگدہ سلطان ہو سی جگدہ سلطان ہو سی ابو طالب نے آکھیا اوے کاکا کوئی بڑی گالی لکھی پئی ہے کتاب وچ وہ کسی بالکل لکھی پئی ہے اون ول تری جاور کا کھولا سبحان اللہ ہون لگدا ہے میں تو ساتھ چار کھلوے سو ہون لگدا بس کی ہوئے اے بس بولے دے راسو ساتھ والا کام نہ کرنے ہوتا سبحان اللہ کام نہ کر ہاں دو ورکے کھل گئے تریجا مدری بھائی ذرا میں کو دیکھ سو تریجا ورکا کھل سی تے میں بندہ نے چہرے بھی کھیل ویسن ایک دفعہ ہاں پتے کھجور والے تو سا کلین تے بیٹھے ہوئے میں کلین تے بیٹھا لیکن ابو طالب کو او رائے بادہ پیے بھی تیرا جڑا لال ہے نا یہ سونا ایک کھجوران دے پتے حسین انہا ہوتے باسی ابو طالب نے کہا مخمل کا بستر کہنا مل سکتا اللہ ایک کھجوران دے جڑے پتر نے انہا کو پہلے مائیاں بڑھیں دیاں تے کیا بڑھ دیئے اپنے ایڈے بھی تڑیا دے
آپ نے سرے کی ٹھیک ہے وہ میں میاں والی گیا ہوا دن بھائی توڑے علاقے تڈے آتے ساڑھے علاقے تڈا آتا میری توڑے علاقے اتھائی تڈی ہو سی ساڑھے پاسے ایکو تڈا آتا چلو میں ٹھیک ہے توڑی سرے کی بھائی یہ ساڑھی میں گیا علی پور دے علاقے ویچے تے اتھے جڑا میرا میزبان ہے یہ بھائی مدنی صاحب ہیں یہ کارے غلام اکبر صاحب تے وہ جڑا میزبان ہے آکھن لگا بھی ظفر بھائی میری اماں نے میرے کو آکھے بھی ظفر شہزاد کو آکھو کہ اے نعت پڑھے تے میں کو ول گفٹ دے سکوں ول ماں کو گفٹ دے وے سبحان اللہ میں کیسی کیا آدھن سے 2014 ایک نعت پڑھی ہے بھئی اماں کل موبائل ہے اماں آدھی او اگر پڑھے تے وال میں کو گفٹ دے ساں وال میں وہ لوری پڑھی تو آپ کو نہیں سنیں دا اماں کو وال سٹیج تے بہ کے میں یاد کی تی وال سنائی بعد جس ویلے ونجن پہ نا سی تے اماں خود دروازے تے آ کے نا میں کو او تڈی جڑی ہے سبحان اللہ آدھے پوتر آج کل تو تڈی دا ذکر کرنے دا ہے میں وال ہاتھ نال خود بنائی ہے تیرے واسطے سبحان اللہ میری گھڑی چلا کے سبحان اللہ دوستو یہ تڈی دا ذکر بھی اور راحت کریں دے آدھین پتے کھجور والے اس دا بھی چھوڑا حسن پتے کھجور والے اس دا بھی چھوڑا حسن سورج پہ چند ستارے اس دا کھلاڑا حسن سورج پہ چند ستارے اس دا کھلاڑا حسن سورج پہ چند ستارے اس دا کھلاڑا ہوا سورج پہ چند ستارے اس دا کھلاڑا حسن عرش اولا دے اتے عرش اولا دے اتے رب دا مہمان حسین علم لال سوڑا جگدہ سلطان حسین جگدہ سلطان حسین طالب لال سوڑا جگدہ سلطان حسین سب تو ہی شان حسین شان شان
सुल्तान होसी जगदा सुल्तान होसी वल चौथा वर्का खोला ये जरा काम शुरू थी गए ना ये शुरू थी गए तो सच्ची मुच्ची 4 बजे वैसे का होन डोड़े खत्म मैं सवेरे पढ़ने ठीक है मेहरबानी करो अफजल शाकिरी पहले थका बैठा होन ओ जो के चाय पहले मैं से बस एंड है थका पियो अल्लाह पाक इनको खुश रखे दोस्तों चौथा वर्ग का ऊँ तो बाद इंशाल्लाह फरमाइशन ते मैं इंशाल्लाह जल्दी ख़त्म करें दा पीएम चौथा वर्ग का खोल के याद है इस दे हुबदार हुस्न यारा दे शार हुस्न यारा दे इवें ना करो जेंदा कोई यार है वो तो बोले यारा दे क्या को तेरे यारा ते माने मोहम्मद को अपने यारा ते अच्छा अबू तालिब ने आख्या हुए राहिबा कि मेरे भतीजे दे यार ही हुसैन उन्हें के को हेक के सुभान अल्लाह अच्छा ना लिखा पिए ना लिखे पे सुना वा और मैं को 101 वाल वर्का खोला ते वाल हुजूर दे यारा ने ना दसे दसा सुभान अल्लाह आपने कोलो नहीं ओ राहब ने जड़े दसे ओ दसेंदा पिया अल्लाह दी कसम हो दसेंदा सुभान अल्लाह कोई आज ना मन्ने उंदा नसीब और राह भी मन्नी खड़ा है ईसाई थी के मन्नी खड़े के मोहम्मद दे यार सुभान अल्लाह केड़े हन दसेंदा पिया इस दे हुबदार हुसैन इस दे हुबदार हुसैन शारा दे शार हुसैन सिद्दीक उमर उस्मान है दरबार हुसैन सिद्दीक उमर उस्मान है दरबार हुसैन आखे बा सहाबा जिन्ना की तारीफ विच रब